پیاں بغداد کی قسم کربلا کی قسم سبحان اللہ کیا بات ہے ساری مہربانی میں پچھلے سال بھی ٹائم نہیں دیتا 3 سال بعد میں آیا بیٹھا پھر زندگی جو موقع ملے نہ ملے میں آدھا کیا پیاں بغداد کی قسم کربلا کی قسم بی بی سیدہ کی رضا کی قسم میں دنیا کی ہر ایک خوشی چھوڑ سکتا ہوں لبیک نہیں چھوڑتا خدا کی قسم لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک بچو آواز نہیں کٹو گے میں خود لبیک داں میں خود نعرے لوا لاں گا تسی اپنی آواز سیٹ کرو تے آرام نال چپ کر کے سن دے رہو اگر میں سماعت دے قابل ہوں تھا میں ایک شعر جی سٹیج شیٹی سے بڑی نظر کردا پیا اے میں 4 دن پہلے لکھیا ہے دل کردا پیا میں ڈھڈی تھل پڑھاں سادات دا ویڑا سمجھ کے پڑھاں اگر ایتھے چنگا لگا تو پھر پڑھ لاں گے نہیں تو آپ ہی لکھیا ہے میٹ دیاں گے اے جڑی گل ہے میں آدھا کیا پیا حسین دی ہر نبی نو سکھ ہے اسلام بھائی مہربانی حسین دی ہر نبی نو سکھ ہے سکھ سمجھ دے ہو چاہت پیار لب اس کو سکھ کہتے ہیں حسین دی او جی منشا سے کا ذکر کیتا ہے تشریف لے آئے نا ہاتھ جا کے سادات دی آمد حیدری نعرہ حیدری علی دی اولاد آ گئی نعرہ حیدری جڑا سڑ گیا ہوئے او دے کان وچ حیدر دا نعرہ مار نعرہ حیدری کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت آؤ بسم اللہ جناب آؤ بسم اللہ تشریف لے آؤ جی اللہ پاک تم سلامت رکھے جی حسین دی بیٹا بیٹھ جا شالا چٹا ہوں میں حسین دی ہر نبی نو سکھ ہے بسم اللہ منہ گھٹی بیٹھا ہے تو میں تیرا منہ کھلوا لمنا ہے تو گھبرا آٹا کیونکہ تو حلالی ماں پتر ہے تو اسی اس داد لائی لمنی ہے حسین دی ہر نبی نو سکھ ہے او خدا دی مرضی تے گیا ویک ہے جڑے لکھتے بولے ہو انہیں تو میں نہیں لکھیا ان اللہ اشترى علی المومنین ترجمہ دا مولانا ویک کے لکھیا ہے حسین دی ہر نبی نو سکھ ہے او خدا دی مرضی تے گیا ویک ہے فرت عباس شاہ جی منشا شاہ جی میں نہ پڑھ ساں جب توجہ نہ ہوئی حسین دی ہر نبی نو سکھ ہے او خدا دی مرضی تے گیا ویک ہے زمانے سارے تے دید ماری قرآن دی قسم حسین ہے مہربانی جناب سبحان اللہ جی سبحان اللہ جب بندے ہون دے بندے بولے نا چٹی ٹوپی والے خدا دی قسم حسین ایک ہے ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی سبحان اللہ لا الہ کے پڑھنے والا اب لے مزہ تاثیر کا لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا کے پڑھنے والا لا الہ سے پوچھ لے لا الہ تو رہ گیا گھر لٹ گیا شبیر کا سبحان اللہ اللہ پاک تو سلامت رکھے سادات کرام دی تشریف آوری ان بچیاں دے واسطے حوصلہ افزائی ہے مالک قبول و منظور فرمائے الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اللہ یامر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر ساڈیاں مشکلاں حل کر چا مالکا تینوں نوح دے بیڑے دا واسطہ ہے اسی لکے علیہ سٹیج تک بھی سے
میں تواڈی نکابت وچ بہت بڑی دعا پیا کرنا بسم اللہ بسم اللہ جدا دل ہوے آمین آکے جا ساڈیاں مشکلاں حل کر مالکا تینو نوح دے بیڑے دا واسطہ ہے جنو عرش تے صدقے معراج کرایو او دے دور تے نیڑے دا واسطہ سبحان اللہ او دے دور تواڈے ہتھاں نو سلام ہے تواڈی عظمت نو سلام ہے او دے دور تے نیڑے دا واسطہ ہے ساڈے جواناں نو عاشق رسول بڑا مالکا تینو قاسم دے سہرے دا کیا بات ہے بھائی سبحان اللہ بیٹا تے ہاتھ نہیں چایا تے سوئی آئی نہیں میں ایڈی وڈی دعا کیتی ہے ساڈے جواناں نو عاشق نبی بڑا مالکا تینو قاسم دے سہرے دا واسطہ ہے ٹھڈی تھل دے حلالیاں دی محفل قبول جا کر تینو بطول دے وہڑے دا سبحان اللہ جی سبحان اللہ جی میں پڑھدا پیا جی میری مجال ہے ٹھڈی تھل دے عاشقاں دی محفل قبول جا کر تینو بطول دے وہڑے دا واسطہ ہے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی بچوں جس کے دل میں حسین ہوگا جس کے دل میں حسین ہوگا قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے ہم غریب سنیوں کا ہیلا حسین ہے جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو اس شخص کا جہان میں وسیلہ حسین اللہ قبول کرے گی تو لنگر وسیلہ حسین ہے عین ہے تے غین کائیں نہیں دکھ ٹھیرن تے چین کائیں نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جے دے دل وچ حسین کائیں کریم ہو کرار ہو حسن زیبا کار ہو دل بھی ہو دلدار ہو چمن چمن باہر ہو بلغل اولا بے کمال ہی آمنا کے لال ہو حسن بے مثال ہو تمہاری کیا میں مثال دوں تم اپنی آپ مثال ہو کشفت دو جا بے جمال چٹے موبائل لیا کشفت دو جانا بے جمال ہی مکہ کے در یتیم ہو نور ازلی قدیم ہو نور ازلی قدیم ہو کریم ابن کریم ہو اخلاق میں بھی عظیم ہو حسنت جمیع خصالہ سلیمان بھاوے داؤد ہے غائب بھاوے موجود ہے حکم رب معبود ہے سنی پڑھ تو درود ہے صلو بیٹا ہوشیار ہو کے باہر نیندر بیٹھا کرے نہ تو میرا ڈی آئی خان چو لے کے آیا ہے ملتان دا سفر میں کیتا ہے پڑھ درود اللہم شادی تسی آسرہ دیوائے جوان ڈھلے ہو گئے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ تو غور نال ویدہ بیٹھائیں صلی اللہ صلی اللہ تو جڑا موٹر میں پولیس ہے جب 140 دی سپیڈ دے چلا رہے ہیں پڑھ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ اینا کالیا صلی اللہ صلی اللہ بولی صاحب میرے کو تو جن بھی ہیں صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ مدینے دا ماہی صلی اللہ
صلی علی محبوب الہی صلی علی نور الہی کیوں بیٹھے ہو صلی علی فرش الہی صلی علی مدینے دا ماہی صلی علی فرشاں تے آئے رنگ تھے سبائے اجڑے وسائے چن بھن دکھائے جت کھڑ علائے سٹھ نو والائے چادر بچھائے دشمن سدائے سینے جلائے کلمہ پڑھائے جنت وڈائے صلی شادر عقیدے کر میرا بیٹا صلی اللہ ادے ہاتھ کر صلی اللہ صلی اللہ صلی سکول جی ڈھل ہو سے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ رب دی زمین فضا رنگین مکے دا شہر خوشیاں دی لہر ربیع الاول دا مہینہ ہے رحمت دا خزینہ ہے آیا سچا نگینہ ہے جائیں دیکھے آئے ٹھریا او دا سینہ ہے طائف تو ٹری ایک دائی ہے جگہ نا حلیمہ مائی ہے آپ آوازار ہے ڈاچی لاچار ہے گھر والا بیمار ہے جدن چایا نبیاں دا سردار ہے ڈاچی دی وقت گئی رفتار ہے اما حلیمہ میرے نبی نو چایا سینے نال لایا چہرے تو کپڑا ہٹایا آقا دا دیدار فرمایا مولانا بی بی نے حلیمہ نے جھولی وچ نبی نو ملایا تے ڈانچی نے قدم ودھایا سال دا سفر چٹے موبائل لیا ہفتے وچ مکایا سفر کرن دا مزہ ہی وڈا آیا دو تین چار پانچ چھ سات آٹھ نو جڑا بندہ بولنا بیٹھا ہے جی میرا مقابلہ کرو اللہ تواڈیاں حیاتیاں کرے حکومت مہنگائی بڑھا رہی ہے آسمان دھند بڑھا رہا ہے تسی چپ بڑھا رہے ہو اللہ دے بندے ہو میں جادا پیا اما حلیمہ میرے نبی نو چایا جتنے سادات بیٹھے رہے تواڈی عزت حضور دی وجہ نال تواڈی عظمت حضور دی وجہ نال خوش ہو جوائے میں تواڈے دادے پاک دی تعریف پیا کرے نا میرے نبی نو چایا سینے نال لایا تے عربی وچ لوری دے کے آندی اے تلالا تلالا یا تلالا فی البحر والقمر والحجر والبدر بی بی نعرہ لایا جس نو نہ کوئی زوالے او آمنا دلالے جس نو نہ کوئی زوالے او آمنا دلالے ہاتھ نہیں جا رہے جس نو نہ کوئی زوالے او آمنا دلالے جس نو نہ کوئی زوالے او آمنا دلالے جس نو نہ کوئی زوالے او آمنا دلالے گھٹیاں نو چیک نہ کر جڑے ہاتھ جامن انہاں نو چیک کر انہاں نو پتہ ہی کوئی نہیں بٹیرا 180 روپے دا بھی ہے بٹیرا 3 لاکھ دا بھی ہے 3 لاکھ والا کوئی رنگین نہیں ہوندا او بھی 180 ورگا ہوندا ہے مگر قیمت تاں بندی ہے جدن او بولدا ہے کہ بلال دی قیمت دو چوتھے اسمان تے گئی کھڑی آئی او کوڑے کھا کے آدھا جس نہ کوئی زوالے او آمنا دلالے سامنا کمپیوٹر دیکھ رہا ہے پڑھ نہیں رہا جس نہ کوئی زوالے او آمنا دلالے ایک بیٹا فیروزہ انگوٹھی پائی بیٹھا ہے تے واسکٹ بھی بڑی چنگی ہے تے بال بھی بڑے بہترین ہے دل کردا ہے میں تریے چیزاں لے لواں لیکن میں راضی ہاں تیرے اوتے جس نہ کوئی زوالے او آمنا دلالے محبوب ذل جلالے محبوب ذل جلالے
सुनो ना कोई दीवाले ओ आ मना दलाले। पिछले साल मैं उमरे ते वेंदा पे आमी ते साडे मुल्तान दा जेड़ा एयरपोर्ट है ना जी, वो इंटरनेशनल एयरपोर्ट है जी। सिविल एविएशन वाले ने मेरी पैरों तो ला के सर तक तलाशी की थी, ते जेड़ा तलाशी कर रहा हा ओदे मोबाइल च मेरी कोई 2000 तकरीरां हन। तकरीरां 2000 हन। मेरा आशिक भी हा, मेरे नाल सेल्फी भी बनाई है, ते उन्हें मैनू तलाशी भी मेरी पैरों तो ला के सर तक की है। मैं आखे यार मैनू जानदा भी है ते तलाशी करेंदा हूँ कि जी सर क्या करूँ, आर्डर है। अल्लाह अकबर। यानी उस आर्डर के मुताबिक मेरी भी सर्च की है। जेड़े रात में धुंध दे विच पेट्रोलिंग वाले गड्डियां चला रहे हैं, उन्होंने कोई शौक नहीं, उन्होंने पिछो मोटरवे बंद कर दी। सामने अब्बा जी की गड्डी आ गई। पुलिस वाले ने आख्या अब्बा साईं तुसी अब्बा जरूर हो, मगर मोटरवे का गेट बंद है, क्यों पिछो आर्डर जेड़ा बॉर्डर ते सियाचिन ग्लेशियर ते खलो के इस टाइम साडा बच्चा ड्यूटी दे रहा है, जिथे किबला दर्जा हरारत मनफी है, पैरों तो ला के सर तक बर्फ है, तो खड़ा होया है। उदी वजह क्या है? आर्डर है। ये तुसा मोटरवे की मिसाल सुनी है, मैं अपनी मिसाल दी है, पेट्रोलिंग की मिसाल दी है, मोटरवे की मिसाल दी है। ये आर्डर हैं। आओ इजाजत दो मैं तुहानू रब दा आर्डर सुनावां। साथ दो, थोड़ा तवज्जो करो, मैं बड़ी तैयारी करके आया। सर मैं तुहानू दसां जेड़े वेले जज फैसला देवे ना, वो पता है क्या करता है? उहदे कोल होंदी है एक लकड़ दी हथौड़ी जी। क्या होंदी है जी? बच्चों चुप करो है। वो लकड़ दी होंदी है हथौड़ी, वो फिर इन मारदा है, एक दफा, दो दफा, तीन दफा। मुजरिम भी खामोश, मुदई भी मुखालिफ वकील भी, जेड़ा नाल खड़ा है खामोश। वो तो फैज ईसा साहब दी डिसीजन होता है, ते बंदे खामोश होते हैं। लो जनाब, सूरत नहल है, सिपारा 14वां है। चलो होर कोई मन्ने ना मन्ने, जेड़े 14 नू मनदे हो तुसी तो सुनो ना। क्या बात है? सूरत नहल है, सिपारा नंबर 14 है। नकीब मिल्लत साहब आप सुने, आप देखें। स्टेट सेक्रेटरी जलसे की माँ होता है, कई स्टेट सेक्रेटरी सुतेली माएँ होती हैं। ऐसे सुतेली माएँ सब कुछ खा जाती है, वो वक्त भी खा जाते हैं। लेकिन आप अच्छे स्टेट सेक्रेटरी हैं, हमारी आपको यही अर्जी है कि जितना जिसका टाइम हो उसे दें, रब भले करेगा। मैं क्या दपिया, सिपारा है 14वां, सूरत है नहल, आयत नंबर है 90। आर्डर आर्डर आर्डर। अल्लाह दा ऐलान है, अल्लाह फरमांदा है रब दा जज्जा, नबियां दी लज्जा, गरीबां दा कज्जा, काबे दा हज्जा, उम्मत दी लज्जा। ओ महजबीना ऐनल यकीना, सादिक ते अमीना, हसीना दा हसीना, राहतिल आशिकीना, रहमतल लिल आलमीन। ओ नबियां दा खतीबा, बीमारां दा तबीबा, रसूलां दी अंदलीबा, ते मेरा सोहना हबीबा। मेरा आर्डर सुना, आर्डर आर्डर आर्डर। अल्लाह कहड़ा है, फरमाया इन्नल्लाह यामुरो, बेशक अल्लाह का आर्डर है, हुक्म
اساں بندے ہیں تو مالک ہیں، تو زبردست اساں زیر دست، تو بادشاہ اسی گدا، تو داتا تے اسی منگتے، تو غنی تے اساں فقیر۔ اللہ تیرا آرڈر کیا ہے؟ فرمایا بالعدل، عدل کرو، ان اللہ یامر بالعدل والاحسان، میرا آرڈر ہے۔ اللہ کیڑا آرڈر ہے؟ فرمایا پہلا آرڈر ہے ڈنڈی نہ مرے، بالعدل انصاف کریں دے رہے بجائے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ان اللہ یامر بالعدل، خبردار ڈنڈی نہیں مارنی، عدل قائم کرنا ہے۔ تسا ویکھو میں سورج نو ٹائم تے کٹدا، میں چاندر نو ٹائم تے اگھاڑدا، میں دریاواں نو چلانا تا عدل نال، دن رات بنانا تا عدل نال، ستاریاں دی روشنی عدل نال، پہاڑ ہیں تا بلندی عدل نال۔ خبردار کریز تو اگے نہیں نکلنا۔ ان اللہ یامر بالعدل، عدل عدل کرنا ہے۔ اللہ اور کیا کریے؟ دوسرا آرڈر کیڑا ہے؟ اللہ فرمائندا ہے دوسرا آرڈر میرا ہے والاحسان۔ بھائی کیا بات ہے تھوڑی، سبحان اللہ۔ عدل بھی کرنا ہے تے احسان بھی کرنا ہے۔ اللہ تیجا آرڈر تواڈا کیڑا ہے؟ فرمایا وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى، تیسرا آرڈر اے ہے خبردار، پہلا آرڈر ہے عدل کرنا، دوسرا آرڈر ہے احسان کرنا، تیسرا آرڈر کیڑا ہے؟ اللہ فرمائندا ہے حبیب انہاں آکھ دے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى، نیرے آپ نہ کھاندے روائے، غریب رشتہ داراں نو بھی دیندے روائے۔ سلامت رہیے، واہ واہ واہ، مہربانی آپ کی حوصلہ افزائی کا شکریہ۔ آباد رہیے، سبحان اللہ۔ بندے سمجھ دن سم محفل کرا لئیے اسی جنتی، اسی تقریر سن لئیے اسی جنتی، اسی نقیب بن گئے، چار شیر رٹ لئے اسی جنتی، اسی خطیب آدے ہیں اسی تا اوے جنتی۔ نا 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 نا، حضرت معاذ بن جبل نماز پڑھ کے حضور نو آدن یا رسول اللہ نیکی کیا ہے؟ حضور نو آدھا نیکی کیا ہے؟ حالانکہ نمازی حبیب دے پیچھے پڑھی بیٹھا ہے، ویدہ بھی آمنہ دے لال نو بیٹھا ہے، والعصر دے زمانے دا صحابی ہے، جنتی صحابی ہے، آدھا نیکی کیا ہے؟ اتو آواز ہے میرا حبیبہ تو چپ کر، میں جواب دینا۔ دوسرا پارا بسم اللہ، سورۃ بقرہ آیت نمبر 177، اللہ فرمائے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون۔ سادات میں قرآن پڑھی آئے، اسلم توڑا ہاں ٹھرے آئے، کاش تسی 1400 سال پہلے ہو ہا، تو انہوں او کاری ندارا رہے ہا، جڑا دھاڑ انج قرآن پڑھ دا ہا، سار انج قرآن پڑھ دا ہا، توڑی ہے دی قسمیں جڑے باہر بیٹھے ہو، حیا کرائے میرے تو دور ہی وے، پاکاں تو دور کوئی نہیں وے، میں
قرآن پڑھیا ہے تسی خوش ہو گئے ہو کدی اس قیدی نو یاد کرو اپنے 804 نمبر قیدی نو یاد کر دے ہو اور کدی انہوں بھی یاد کرو جڑا پھپیاں نال بھیڑی نال ماما نال گل وچ تاؤ کھا ہاتھ وچ ہاتھ کڑی آئی پیراں وچ زنجیر ہن یزید دا دربار او دی زبان ای رب دا قرآن میرا دل ہے میں آنکھ دے ماں قرآن کو پڑھ گئے تو کاری میں نہ کرا قرآن کو پڑھ گئے تو کاری ہن اپنی آپ مثال ایک پڑھیا چونج نیزے دیں نٹھو سٹور دی سکینہ نالے اور دوچے پڑھیا بچ بزارہ دیگو کر ریشن اپنی لالے او بھی مروے دا بزار دے وچ جے نہ ہوندی پھوپھی سبحان اللہ اللہ تو آنسو قبول کرے مالک تواڈیاں حیاتیاں دراز کرے جڑے روندے بیٹھے ہو قرآن تے میرا ہاتھ ہے میرا کوئی کمال نہیں تواڈی ماں تے مقدس دودھ دا کمال تو سر روندے بیٹھے ہو میرا کمال نہیں شکر ادا کرو ماں دا جنے درود پڑھ کے تانوں سینے نال لایا اج قرآن سن کے روندے بیٹھے ہو اور حسین کے ذکر میں نسلیں بولتی ہیں بد نسلوں کو کیا پتا حسین کون ہے نقیب آل سنت تیرے آنسوں دی قسم ہے اللہ کا آرڈر ہے ان اللہ یامر بالعدل عدل کرو اسی عدل نہیں کر دے چلو میرے نال جیلاں وچ کئی لوگ ہیں جڑے بغیر قصور دے 20 سال تو قید نبھا رہے یہ ہے علامہ لیاقت حسین صاحب تشریف لے آئے آپ آنے دیجئے آکو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق ہاتھ بلند کر کے نعرہ نعرہ حیدری حیدری اور آئے اہل سنت اللہ فرمیتا ہے ان اللہ یامر بالعدل آرڈر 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 میرا آرڈر ہے عدل قائم کر وہ مکہ فتح ہویا اس دن ایک عورت چوری دے کیس چ پکڑی گئی تے نام تھا اس کا فاطمہ بڑے قبیلے کی عورت تھی لوگ آدن او عربی مدنیاں زہرا دا بابا وڈے قبیلے دی بچی ہے تسی معاف چا کرو عدل دیکھو زہرا دے بابے دا دل نال سنو میں روایتی تقریر نہیں کر رہا رب دا ماہیا عرشاں دا راہیا اے وڈے قبیلے دی بیٹی ہے تسی رعایت کر دے ہو قرآن تے میرا ہاتھ ہے نہ میں جوید چودھریاں نہ میں حامد میراں نہ میں شہباز گلاں نہ میں عطا اللہ تاراڈاں نہ میں نون نال تعلق رکھدا نہ جنون نال میرا تعلق تا حلالی خون نال کیا بات ہے ہاتھ بندے ہو جاؤ جنہوں نے ہاتھوں دا وارث علی دے نبی ہے اللہ دا ذکر کرن نال شکل حسین ہوندی ہے نبی دے ذکر وچ نسل حسین ہوندی ہے صحابہ دے ذکر وچ عقل حسین ہوندی ہے حسین دے ذکر وچ تے کو شکل حسین ہوندی ہے یا رسول اللہ تو رعایت کر دو میرا نبی
نبی فرمیندا ہے ادا نام کیا ہے؟ آقا یہ پکڑی گئی ہے بچی تھی، she is named فاطمہ، ادا نام فاطمہ ہے۔ نبی دے اکھاں وچوں آنسو آ گئے، عبدل اس کا نام ہے۔ ایویں میرے ذمہ لا دیتا سی اصلاح معاشرہ پڑھ لیے، کیا اصلاح معاشرہ پڑھ لیے بھائی؟ اتنے اپنا پتر چیخ پوے تا سینے میں درد پوندا ہے، ہمسائے دا چیخے تا سر میں درد پوندا ہے۔ اتنے کیا تقریر کرنی ہے اصلاح معاشرہ پہ؟ اپنا چیخے تا دل میں درد، غریب دا چیخے تا سر میں درد۔ غریب آدمی آ جاوے تا بلڈ پریشر کے مریض، اور امیر آدمی آ جاوے تو پوچھا لڑکا میں جی سائیں جی سائیں جی سائیں۔ یہ بلڈ پریشر نہیں، یہ منافقت ہے۔ آئے آئے جیو میرا پیارا مجمع، اور تو جب ماما نو سلام ہے جڑے بول دے بیٹھے سبحان اللہ۔ میرا نبی فرمیندہ ہے اور آؤ میں فیصلہ کراں، انہاں کیا شاید رعایت ملدی پئی ہے؟ جیب میں رکھ لو بس، سنے میرا بیٹا ہم تو عبادت کرتے ہیں میرا چاند۔ سبحان اللہ۔ کیا کرا؟ ایک کل دی خبر ہے، آج موبائل رو رہے ہیں، خوبصورت بی بی گھر والے نال پیار کر دیا ہے، ڈسکا دی رحمن والی خالہ دے گھر رشتہ ہے، خالہ دی بہو ہے، اس کمینی خالہ نے لاہور چو سپیشل بندہ بلا کے اپنی بہو دے ٹکڑے کروائے، او دا سر کتھائیں سٹوائے سی، پھر جنہیں پائے روسٹ کیتے جاندے مودی ڈیڈ باڈی روسٹ کیتی گئی ہے۔ قصور لیاقت فریدی اس بی بی دائے ہاں کہ اپنے گھر والے نال پیار کریں دیئے تے گھر والا ادھا ادھا گھنٹا بول دا حسد تو اللہ بچاوے، خالہ نے اپنی بھانجی نو ڈسکا وچ مروایا ہے۔ اے میرے ہاتھ بننے ویکھو، توانو کیا پتا میں کیڑی نوکری پیا کردا، تساں کیا جانو عدل دی قیمت میں قربان ہو جاواں۔ او لوگو جڑے ملک وچ بیٹیاں مری مل خالہ کو اس ملک دا کیا کہنا، پھر مار کے الزام لایا ہے کہ میری بہو فلانے مرد نال نکل گئی ہے۔ آج سیادی وے دعا کرو، میں 6 بیٹیاں دا پیو ہاں، 7 پوتیاں دا دادا ہاں، تساں بھی بیٹھے ہو دعا کرو شالا بیٹیاں دے مقدر چنگے مقدر چنگے۔ اس ملک دا کیا کراں جتھے بکھر وچ ایک لڑکا ماں نو کلہاڑا مار مار کے قتل کر دیندا ہے، تے بھائی خون وچ لت پتے تے پولیس والے آئے کھڑے ن، او آدھی ہے پولیس والے میرے پتر نو مارنا کوئی نہیں، میرے پتر نو غصہ آ گیا ہے، نالے میرے پتر نو تسی بھوکا بھی نہیں رکھنا، اینو ٹائم تے روٹی دیونی ہے، میں کتھے تقریر کراں؟ میرے نبی دے نیڑے آ گئے، فرمیدن ہون دسو، انہیں آکے سائیں اے وڈے قبیلے دی بی بی ہے، چوری وچ پکڑی گئی ہے۔ نبی فرمیدن ہاتھ کٹ دیو، انہیں آکے سائیں کوئی رعایت کر دیو، ایدہ نام فاطمہ ہے، عدل ایدہ نام ہے، قرآن تے ہاتھ رکھ کے پڑھتا۔ سیفی صاحب نبی فرمیدن یہ تو فلانے قبیلے کی فاطمہ تھی، اگر میری فاطمہ بھی ہوتی تو میں رعایت نہ کرتا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ان اللہ یامر بالعدل، آرڈر ہے عدل کرو عدل کرو۔ اللہ دوسرا آرڈر کیڑا ہے؟ فرمایا والاحسان، احسان کرو۔ بولو میرے نال کیا کرو؟ بولو بولو۔ احسان کے نو آدن تسی سجے کھپے دیکھ رہے ہو، احسان آدن شیر کی بجائے ایک چھٹانک زیادہ ڈال۔ ہائے ہائے احسان
एहसान इसको कहते हैं। मौलवी अगर तुझे टाइम 9:30 बजे देना था, 9:45 दे ही दिया है तो है, पर होने की जरूरत नहीं है। एहसान इसका नाम है। अगर किसी नात खान की बेल पड़ने लग गई है तो मुंह ना बना, जेब में से 50-100 तू भी डाल दे। एहसान करने वाले दर्जन के 13 बनाते हैं। हाय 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 हाय, सुभान अल्लाह सुभान अल्लाह। यानी जेड़े एहसान करते हैं वो 13 बनाते हैं, 12 के दर्जन नहीं बनाते। केले भी देवन ता दिन 13 ले जा, अंडे भी देवन ता दिन 13 ले जा, 1 किलो दूध देवन ता 1 पौवा होर भी सक देवन। इसी वास्ते अल्लाह फरमांदा है मेरा आर्डर है अदल भी कर, एहसान भी कर। किवें कर? रात दा टाइम है, पहरा देंदा वदाए। बिस्मिल्लाह। मजा आंदा पिया कि कोई मजा आवे तो फिर दाद बनदी है। इन सफारशी कम जाफर कुरैशी कदी कीता कोई नहीं। सर मेरा रोजाना 4 तकरीरां होने ते रोजाना ही मैं नवी तकरीर न करा, मैनू रोटी चंगी नहीं लगदी है। देख लो अल्हम्दुलिल्लाह, वाइज अपने काम से दिलचस्पी है। मैं रोजाना नवे रंग च नबी नबी करदा, और इस वास्ते करदा कोई लफ्ज तो हुजूर पसंद कर लेंगे। हाय हाय, सुभान अल्लाह जी, सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह फरमाता है आर्डर आर्डर आर्डर, मेरा हुक्म है क्या कर। पहला काम कौन सा है? वन वर्क इज द जस्टिस। अदल कर। ऑर्डर ऑर्डर, माय लॉर्ड हाउ इज द ऑर्डर? फरमाया 3 ऑर्डर्स, वंस जस्टिस, इंसाफ, अदल अदल अदल। दूसरा ऑर्डर केड़ा है? फरमाया एहसान कर। बाहर वाले उधर लेट कर, बाहर में बाहर वाले नु देखा। शुक्र है ताजा ताजा बैठे। मैं इसे समझे तू थके हुए ना हो। माशाअल्लाह साडा चिट्टी दाढ़ी वाला भाईजान भी बैठा है। हाय हाय, अदल कर। दूसरा ऑर्डर है एहसान कर। किवें एहसान कर? एक जंग विच अली मौला नू मिलिया 1 मण सोना। कितने मण? 1 मण। मैं नहीं लिखिया, मौदूदी साहब भी लिख गए। जेड़े जमात इस्लामी दे भाई बैठे हो तुसी, चलो मेरी ना मनो, उस प्यू दी मान लो। मौदूदी साहब लिख गए 1 मण सोना मिलिया। कितना? बोलो बोलो बोलो। अली मौला सिर ते रखिया 2 रुपए। फकीर आंदे गए, मैं राजियां 1 2 3 4 5 बंदे हाथ चाहता है जी मौलाना तुसा भी चाहता है। हालांकि अगर मौलवी अली अली नहीं करते, आदम अली अली नहीं करते, असा चार से चली अली नहीं करते, असा इश्क में अली अली करते। हाय हाय हाय, सुभान अल्लाह सुभान अल्लाह। अली मौला इन्हें वेंदे पाइन कुरान दी कसम है। सिद्दीक साडी जान है, उमर साडी शान है, उस्मान साडी आन है, अली कुल्ले ईमान है, यजीद पक्का बेईमान है, हुसैन जन्नत दा सुल्तान है। सुभान अल्लाह माशाअल्लाह। क्या क्या यार लियाकत फरीद बड़ी दाद देंदा बैठा है अल्लाह का। और सुभान अल्लाह। अली मौला इन्हें वेंदे पाइन ते फकीर जा खड़े न। अली या अली कोई खैरात तो देओ। असलम बिला अली मौला इन्हें चेंदा सुभान अल्लाह। मेरे आला हजरत को किसी ने पूछा कि बतूल का कुरान में जिक्र है। मेरे आला हजरत फरमाया कभी कुरान पढ़िया है? मैं के जिया जी। फरमाया जा कुरान ले आ। वो कुरान ले आया फरीदी साहब। आपने फरमाया 29 सिपारा खोल। मैं कभी खोले आए। फरमाया सूरत दहर खोल। फरमाया खोल नहीं है। फरमाया ए सूरत दहर जड़ी है ना, बतूल दी एक कनील है जरा ना अम्मा फिजा ए ओदी शान विच है। ओ जदी नुकरानी दी शान विच कुरान है, ओ बतूल कितना शान वाली। 1 2 3 4 जी मैं पढ़दा नहीं, जी मैं पढ़दा
دیندا گیا دیندا گیا دیندا گیا دیندا گیا ہاتھ میں پکڑ لیا بھائی جان دا ہوں کران تمہیں دائی دے آ رہا ہے دیندا گیا جلے گھر پہنچے فقیر آدھا جی میں نو بھی کچھ لے ہو فرمایا سونا تو میں دے دیتا تو چادر ہی لے لے انہیں آکھا یا علی اے چادر کیوں دیں دے پائے ہو فرمایا پچھلے نال بھی احسان کیتا ہے تے تیرے نال بھی احسان پیا کرے نا انہیں اٹھائی کھلو کے ایک نعرہ لایا وہ اٹھائی آدھا ہے علی مولا علی مولا علی مولا علی مولا ایک دو تین چار مولانا ہاتھ بلند کر کے علی مولا علی مولا علی مولا یہ علی کے نام پہ دے رہے ہیں آپ یہ ہم جیب میں رکھتے ہیں شوکت کو کوئی پتہ ہے انٹرچینج نہ دیتی کھڑا ہوئے علی مولا علی مولا علی مولا علی مولا چتا لحم کا لحم شان چتا لحم کا لحم شان سونے مدنی دا فرمان ساڈا دا ایمان علی مولا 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 حضور منشا سے یہ شیر بڑا بڑا عجیب ہے سنتا ہوا ہے جھنے میں کوئی چنگا نصیب ہے میں آدھا کیا پہ جیندی نظر کرم اکسیر کتا مرحب نو سونے چیرے ساڑا تا او پیرے علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا جڑے گھر وچ کلر آ جاوے انہوں ڈنڈا بھی کھائیے تے نس جاندا جڑے بنیرے تے کبا بہ جاوے انہوں غلائل بھی کھائیے تے نس جاندا جے کر شیطان سامنے آ جاوے لاہور سنائیے تے نس جاندا منکر علی دا سامنے بہ جاوے نعرہ حیدر دائی علی مولا علی مولا علی مولا ادھر لیاقت حسین ہے ادھر جعفر حسین ہے تو پتہ نہیں لال ٹوپی والا کیوں بے چین ہے علی مولا علی مولا علی مولا علی تینوں نہیں دیونے علی مولا علی مولا جی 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 علی مولا کون علی بندے کہتے ہیں بریلویو علی علی کر دے ہو میں کہ میں نہیں کردا قرآن پڑھ کے ویکھ تینوں ہر لفظ وچوں علی نظر آئے گا مگر شرط ہے پڑھنے والا اعلیٰ حضرت دا نوکر ہو صدقے آنکھو سبحان اللہ ان اللہ یامر بالعدل والاحسان بسم اللہ واہ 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 توجہ ہے عدل بھی کر احسان بھی کر احسان کیا پا دی بجائے کلو دی بجائے 5 پا دے 12 دی بجائے درجن دے یعنی کہ ریلیف دے میرا دل ہے میں اور قرآن دی آیت پڑھاں ایک صحابی آدھا ہے من اصحاب المیمنہ سونا کامیاب جماعت کیڑی ہے اتو آواز ہے یہ ساڑی طرفوں آگ فکو رقبت او اطعام فی یوم ذی مسغبہ یتیما ذا مقربہ او مسکینا ذا متربہ ثم کان من الذین
بالصبر وتواصوا بالمرحمہ اولئک اصحاب المیمنہ جڑا مسلماناں دے گلے وچوں مشکلات دی رسی کڈ لوے او بھی کامیاب مسکین نو ٹکر کھواوے او بھی کامیاب یتیمن ذا مقربہ یتیم دے سر تے ہاتھ رکھے او بھی کامیاب مولانا صاحب میں ٹھیک پیا پڑھدا ادے کوئی وکالت کرو نا میری نا اللہ تہاڈی حیاتی کرے اللہ فرماتا ثم کان من الذین آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ ایمان بھی کھلاوے صبر بھی کرے ساڈی رحمت بھی منگے جے وچ کوالٹیاں ہیں من اصحاب المیمنہ اے آتا کیڑا میمنہ میں آتا پیا اولئک اصحاب المیمنہ اس میں اشارہ ہے یہ جو عربی جانتے ہوں گے یہ بیٹا میرا صاحبزادہ کہے یہ جعفر بیٹھا ہے یہ کہے گا ہاذا جعفرن اگر دو ہوئی ہے تو آکھے گا ہاذانے دو تو زیادہ ہومن تا ہاؤلائے حضرت ایسے ہوگا نا جی ایسے ہوگا اگر میں مؤنث ہوں تو ہاذہی ہاتانے ہاؤلائے تل کا تانے کا اولائے کا زالے کا زانے کا اولائے کا اللہ دا وہ کامیاب ہے مزہ آندہ پہ ہے نا اچھا جی کتنے آرڈر ہیں اللہ دے پہلا کیڑا ہے شاباش پہلا دوسرا احسان کی میں احسان کریندا ہے فاروق اعظم سرکار پہرا دیندے بیٹھن بھائی توجہ پہرا دیندے بیٹھن صحابہ دا ذکر سن کے ساڑتا نہیں گئے ساڑ گئے ہوئے تو تم ہو نہیں ایندے شاہ صاحبان منشا عباس شاہ صاحب آئے بیٹھے انہاں دے سسر نال پیار ہے کہ کوئی نہ اگر داماد ہوئے انہاں نال بھی پیار ہے کہ کوئی نہ تے منشا پیر دے سسر بھی چنگے لگدے تے داماد بھی چنگے لگدے تے انہاں دے نانے دے سہرے نال بھی پیار کرو نا جڑے نال ستے پئے ہائے ہائے تے دامادا نال بھی پیار کرو سنی اس کو کہتے ہیں جو سسرال کے ساتھ بھی محبت رکھتا ہے آل کے ساتھ بھی محبت رکھتا ہے دل کرتا ہے تھوڑا منہ چوما لیکن میں ڈر رہے میں کرسی تو لا مطلب نقیب کرسی نہیں بیٹھ جا پہلا کام کیڑا دوسرا کام کیا فاروق اعظم بارک بدن پارا دے دے بھائی تھوڑی کیا بات ہے کیا پارا دے دے بالکل مدینے کے کنارے ایک خیمہ نظر آیا آپ نے کیا دیکھا خیمے کے باہر آدمی ایسے کھڑا ہوا ہے پریشان ہے آپ نیڑے گئے تو اندروں عورت دے چیخن دی آواز پئی آندی ہے آپ فرمیدن کون ہو انہیں کہ جی مسافر ہیں مکے جا رہے تھے یہیں ہم نے پڑاؤ ڈال دیا ہے خیمے والے ہیں فرماتے اندروں آواز کیوں آندی پئی ہے بھائی توجہ نہیں کمنٹس بعد میں ابھی آپ ہمیں سنیں نتیجے کے بعد ریزلٹ نکالنا ہے آپ نے پہلے نہیں پھر میں تھوڑے کو 45 فارم ہی لے جاؤں گا 47 فارم ہی لے ویسے اساں خطیباں سنی خطیباں نو 45 فارم بھی ملیا ہوئے تے 47 فارم بھی 45 کی میں لکھو گے 4 تے 5 تے اسی 4 دے بھی نوکر ہیں تے 5 دے بھی نوکر 47 فارم ہی سن ملیا ہویا ہے 7 کی میں لکھو گے 47 کی میں لکھو گے پہلے 7 4 تے پھر 7 تے 4 کتنے بن دیں ایسی یاری والے دے نوکر ہیں توجہ ہے کہ کوئی نہ راضی بیٹھے ہو کہ کوئی نہ بھائی علامہ صاحب میں کی میں بات کرا فرمایا کیا کر لے اندر کئی آواز ہے وہاں کہ جی وہ مدینے میں کوئی رشتہ دار کوئی نہیں انہوں نے شرم آندی ہے دسے پر میں نہیں دسا میں کہ جی میری گھر والی ماں بننا چاہ رہی ہے ماں بن دی ہے دائی بھی کوئی نہیں تیل بھی کوئی نہیں
مدینے وچ مڑ میرا واقف بھی کوئی نہیں ہن ایتھے تسی کی کرو گے ایتھے بڑے بڑے ڈیرے بڑیاں بڑا گڈیاں کاراں ساڈے کول ہیں میری اپنیاں میری کار ہے میرے دو بیٹے ہیں جی میں انہاں دی بھی ہے گھر بھی ہے 15 دنوں کے اللہ بہت کچھ دیتا ہے جی اور میرا ہمسایہ دروازہ کھڑکا کے آوے جی گھر والی میں تکلیف ہے گڈی چاہیے ہسپتال تے میں کہا چابی کوئی نہیں ہے پھر تیرے مخدوم بنا ہے تیریاں بڑیاں دیواراں ہے تیرے خطیب پاکستان بنن تے لوگاں نوں بھاشن دینا ہے تے چابی کوئی نہیں nothing is the lost if health is lost something is the lost after is the lost everything is میں تقریر نہیں کر رہا میں تھوڑے نال دل دیاں باتاں پیا کرتا ہوں بور نہیں ہونا اتنے واقف کوئی نہیں سائیں واقف کوئی نہیں تسی رات نو اچانک آ گئے ہو تسی بھی مسافر ہو آپ فرمیدن سارے ہی مسافر ہیں ہائے ہائے بے شک کیا ہے میرا دل کر دے میں تیرا متھا چمایا حلالی بات لفظ ہی بندے نو کھا جانے بندہ ہی سامنے ہوئے بیسٹ میں سیمنٹ دی بوری نہ ہوئے نا آپ فرمیدن رک ان اللہ یامر بالعدل والاحسان عدل بھی کر احسان بھی کر فاروق اعظم گھر گئے گھر والی نو آدن جنت چاہیے انہیں آکی چاہیے فرمایا برقع پایا فرمایا 5-6 روٹیاں دا اٹا بھی جا تیل بھی جا گوڑ بھی جا تے نالے لکڑیاں میں چانا او جڑے ویلے انہیں آکیا چالاؤ فاروق اعظم شوکت بھائی اپنی کچھ وچ لکڑیاں پائیاں گھر والی گوڑ بھی چایا 5-6 پیڑیاں دا اٹا بھی چایا تیل بھی چایا رستے وچ آدن خبردار ایک عورت جڑی ماں پئی بن دی ہے تینوں دائی بننی پوسی خبردار اے نہ آکھی میں امیر المومنین دی بیویاں جی ٹھیک ہے جلے گئے او باہر روندا کھڑا ہا فرمایا رونا آج اٹا بھی ملیج ویندا ہے اندر ویندی پئی ہے میری بیوی اٹا مل کے باہر آئے قرآن تے میرا ہاتھ ہے آپ نے او لکڑیاں نو اگ لئیے اتے ہانڈی رکھیے سالن پکڑ پائے گیا تے لکڑیاں بھی جو دھوں نکل کے فاروق اعظم دی داڑھی تے جا رہی ہے اکھاں بھی جو آنسو ہیں اندر آپ دی بیوی او دی دائی بن گئی تھوڑی دیر بعد آواز آئی ہے امیر المومنین انہوں مبارک دے بچے دا پیو بن گیا ہے او قدمہ بچ ڈگ گیا دا ہے تسی امیر المومنین ہو فرمایا لوگ آدن میں دا محمد دا نوکاراں او قدمے بچ ڈگیا ہے آدھے سوچ رہیاں جدے صحابی اتنا سونے ہیں وہ خود کتنا سونا ہوئے گا سبحان اللہ ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت مہربانی انٹرنیٹ پہ اس تقریر کو ڈالنا اور کہنا کہ یہ تقریر ہوئی تھی سادات بخاری کی سادات میں صدارت میں جعفر قریشی نے اللہ کے 3 آرڈر سنائے تھے پہلا آرڈر عدل کر دوسرا آرڈر احسان کر اور تیسرا آرڈر وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى رشتہ داراں نو دے رشتہ داراں نو بور تا نہیں ہوئے بیٹھا رشتہ داراں نو دے مہربانی کرو میں
تین بہنی دا بھائی ہاں، میرا ایک چھوٹا بھائی ہے، غریب خاندان نال تعلق ہے، میں خطیب بنیا پھردا تے میرے بھرا تے اگر پائے جاوے تو میں اپنے پتروں تو پوچھاں بھائی نوں دیونی ہے کہ نہیں، انہیں کداں آکھنا ہے دے بھائی، وہ تو مینوں بڑا ہی پھردا ATM کارڈ ابا اسی سویرے 50,000 دیتا سی، میں اس تو نہ پوچھاں، میں ضمیر تو پوچھاں، میں بیوی تو کیوں پوچھاں کہ میں بھراواں نوں دیواں نہ دیواں، او چھپ کے دیندی ہوے تینوں پتہ ہے، تو بھی چھپ کے بھرا نوں دے، تو بھی چھپ کے بھرا نوں دے، اتھائی تقریر ختم پیا کردا، میں نہیں چاہتا کسی دا ٹائم ہو جاوے، سوا گھنٹہ میں نوں دتا گیا تو میں ویکھ لینا، حالی میں نوں گھنٹہ بھی نہیں ہویا، میں آگا کیا پیا، ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی، رشتہ داروں کے ساتھ پیار کر، آ تینوں میں دساں رشتہ داری کیا ہوندی ہے، بندے آدن میرا ستیلا بھائی ہے، ستیلا بھائی ہے، اے میرا قرآن تے حد دئی، غازی عباس کو ہے جہاں ستیلے والا رشتہ ہی ختم کر جائے، کیا بات ہے، غازی دی ماں او غازی دی ماں ہے جناب ام البنین، میں دے قدمہ تے دھیری دے پردے قربان کراں جنہیں ستیلی ماں دا کنسپٹ ہی ختم کر دیا، جلے نعمان بن بشیر نے دروازہ کھڑکا کے آکھیا ام البنین تیرے 4 پتر کربلا وچ ہن، تیرا عمر بن علی ماریا گیا، بی بی آدھی ہے اے دس میرے حسین دا کیا حال ہے، وہاں کیا تیرا عثمان بن علی بھی شہید ہو گیا ہے، بی بی آدھی ہے انہوں چھوڑ تو دس بطول دے چاند دا کیا حال ہے، بڑی کیا بات ہے، نعرہ نہیں مارنا، آرام نال سن لوے، 7 یا 8 منٹ دا تھوڑا مہمان پتہ نہیں پھر ملیے نہ ملیے، انہیں آکھا نعمان بن بشیر نے بی بی ام البنین تیرا عثمان بن علی بھی مارے آ گیا، بی بی آدھی ہے تو مینو حسین دا دس، انہیں آکھا تیرا عباس بن علی بھی مارے آ گیا ہے، بی بی آدھی ہے میں آدھی ہے مینو زہرا دے لال دا دس، کیمرہ مین انہیں باہر چل رو کے آکھا وہ بھی شہید ہو گیا، لیاقت فریدی تیرا پردیسی پتر جیوے، بی بی رو کے آدھی ہون تا میرا دل کرچی کرچی کر دیتا ہے، میرے 4 ہیں اگر میں 10 ہی ملن ہا تو میں حسین دے قدم تے انہیں قربان، بھرا بھرا ہوندن قرآن دی قسم ہے وایتاء ذی القربی، اور میں نو آکھ رہے ہیں کہ اے پڑھنا کوئی نہیں پڑھنا، ایو دسیں گا 71 لاشاں حسین کربلا وچ چاپیاں، ذرا ایک دفعہ منہ نال بولو، اچھا ہن دل نال بولو بھئی 71 کیویں چاویاں حسین سے، تواڈے چہرے دسن نہ کہ کیا پیا دیو، جی بیٹا تیرے آنسواں نو سلام، اتنے ایڈے ایڈے بہادر بیٹھے، اتنا بھی پیار تواڈے دل وچ نہیں ہے کہ تواڈا چہرہ تبدیل ہو سکے، پتر نو ٹیکا لگے تو مچھاں پسا لیندے ہو، اصغر نو تیر لگیا ہے تو انہوں اثر نہیں ہویا، اچھا پھر جنت جان دے امیدوار بندے تو اخبار کی خبریں سن کر رو پڑتے ہیں، بندے تو ارطغرل ڈرامے میں رو پڑتے ہیں، سیدزادہ تیری ذاتی قسم ہے 71 لاشاں چاہیاں، انہاں وچوں پیر بھائی ایک لاش میرے حسین دی آئی، حسین دی لاش تک کہیں نہیں جاتی، لیکن حسین جڑے ویلے غازی نو چاون پیا ہے، لیاقت فریدی کیویں پڑھاں حسین دے دوئیں ہاتھ کمر تے ہن، تے غازی نو ویکھ کے آدا ہے غازیہ میری کمر دا زور مک گیا، غازیہ تو میرا علمدار ہیں، میرا دلدار ہیں، میرا صاحب کردار بھرا ہیں، اور رومان والے بچوں میں کیویں پڑھاں حسین میں نیڑے ہویا ہے، ہاتھ اپنے
غازی دی باہ وچ تائی کوئی نہ غازی نو چاون لگن تے رو کے فرمیدن میرا دلیر بھرا میرا لکھاں تو ڈھیر بھرا او میرا کربلا دا شیر بھرا میں تینو چاون آیا بس انہیں چاون لگن غازی بول پہ تیری جوانی دی قسم ہے جلے غازی بولے آئے زمین کمبی ہے غازی آتا ہے میری لاش نہ چاہ میں اکبر نہیں اللہ بڑے آنسو قبول کرے میری لاش نہ چاہ میں اکبر نہیں عباس نے رو فرمایا میں بہتری ہاں تو سٹیک کے تلیا اکبر آکھا چایا اکبر نے بہی وچ بہی پایا ہاں پتر تے ساتھ نبھایا میری ہے مجبوری او میری ہے مجبوری میری باہ کوئی نہیں تو تھکا ہے زہرا جایا غازی آتا ہے مینو نچا حسین آتا ہے اچھا ایک کم کر آتا کیڑا فرمایا مینو پھرا دا ساتھ جا او سیدو آج ہر بندہ پہلے قریشی بندا ہے پھر شاہ بندا ہے 6 مہینے بعد سید بندا ہے انہوں آگ سید بنن سوکھا ہو گیا او حسین دا غازی بن جاوے ہا حسین آتا ہے غازی ایک کام کر آقا کیڑا فرمایا مینو پھرا ساتھ او آتا ہے میں نوکرا فرمایا زینب نو بھیڑ ساتھ آتا ہے او میری سینے میں ہوتا نوکرا فرمایا میں آتا مینو پھرا ساتھ فریدی صاحب غازی آتا ہے کی میں پھرا ساتھ گر زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو اور جبریل نے میرا جھولا جھولایا ہو تو کہہ دو عرشوں سے میرا جوڑا آیا ہو تو کہہ دو ان رتبوں میں سے کوئی رتبہ میں نے پایا ہو تو حوصلہ حوصلہ چٹی داڑی آلا اشالا پتر جیونی گر زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو جبریل نے میرا جھولا جھولایا ہو تو کہہ دو جنت سے میرا جوڑا آیا ہو تو کہہ دو اور نانا نے سجدہ لمبا فرمایا ہو تو کہہ دو غازی آدھا دسو زونا اس ویلے حسین آدھا جوڑا